لے بھائی منے، چک بھائی منے، چکنا تسیں ای آ۔ میں تاں بس ویسے ای ایہنوں او چلے آں یار، اسیں اوکھا بھارا نہ ہو توں بہت، اسیں چلے آں۔ یار چل جاؤ، اللہ دا ناں۔ زبیر، دو نمبرے چھڈیں نا، ہن اسیں کتھے آ گئے نا اج توں۔ پہنچ ہی آئے ہو۔ شکر ہے کم تھوڑا لیٹ آ ایتھے۔ السلام علیکم، کی حال ہے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ تہانوں پتہ اج ہے عید دا دن تے اسیں نا بھجو بھج پہنچے آں عید دی نماز پڑھن واسطے۔ ساڈے کول ہیگیاں دو مسجداں، اک دے وچ سیگی 6:45 وجے تے اک دے وچ سیگی 6 وجے۔ 6 وجے والی چ اسیں پہنچے آں 6 وج کے تے 7 منٹاں تے۔ پر ایہہ ہے وی نا ہجے تقریر ہوندی پئی ہے، بس کم نیڑے آ۔ دوسری مسجد وچ ہجے تقریر شروع وی نہیں ہوئی۔ عید دی نماز پڑھ لئیے تے باقی گل جیہڑی نا تہاڈے نال کراں گے۔ جیہڑی ساڈی اج the routine ہوئے گی، ساری تہاڈے نال شیئر کراں گے، ساڈے نال جڑے رہو۔ عید دی نماز ادا ہو گئی ہے۔ امام صاحب دی خدمت واسطے پیسے جمع کردے پئے آں۔ اس توں بعد دعا منگاں گے، کم ختم ہو جانا۔ اسیں نا عید دی نماز پڑھ کے گھر آ کے سیویاں وغیرہ کھا کے نا بس ہن تیاری کیتی کھڑے آں، جاندے آں، جا کے تے قربانی کردے آں۔ تے جیہڑی مسجد نا ساڈے نزدیک آ، ایتھے ہجے نا نماز کھڑی ہوندی پئی آ، نماز۔ بھائی تنویر ہوناں دے ڈیرے تے اسیں پہنچ گئے، جتھے اسیں نماز پڑھی نا عید دی، اس مسجد دے لاگے ڈیرا ایہناں دا۔ ایتھے کراں گے ہن قربانی۔ جیہڑا بکرا نا ایتھے ہی کھڑا وا، تقریباً ہو گئے 5-6 دن ہو گئے لئے نوں، ایتھے ہی کھڑا اودن دا۔ ساڈے نال آیا وا ہادی تے چاچا پپو۔ آہ کھڑے ڈنگر ایہناں دے تے اوہ بکرا۔ اپنی چھت وچ جیہڑے یتیم مسکین بچے ہن، بیوہ عورتاں ہن، سب توں پہلے انہاں دے۔ کمیٹی دی طرفوں اعلان ہے کہ اس مسجد وچ بچے، فیملی، مال جانوراں دے، انہاں دے کمراں دے، کھلناں دے، بچے، فیملی، خون۔ کڑیو، منڈے نوں پھڑا دے، پھڑو دو دو لتاں دوویں جنے۔ اوہنوں پھڑا دے منڈے چھری، دو لتاں توں پھڑ، دو توں پھڑ، منڈے نوں پھڑا چھری۔ آ لے توں بکری۔ الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر. ہادی، موبائل رکھ کے پانی لے کے۔ ہاں، لے آ چھری۔ ایہنوں بنھ دے کتے نوں آ یار، چیئرمین۔ ایتھے پھڑو جی توں۔ اوہناں چھوٹے منہ والی چھری لے کے آنا، جیہڑی سپیشل کھلاں واسطے بنائی ہوئی ہے۔ دکان تے رکھ کے آیا۔ اوتھے بہت ہی لوڑ آ گئی۔ بھائی صاحب، عید مبارک۔ بھائی صاحب سناؤ۔ عید مبارک۔ او پرے ہو جا، توں کدھر وچ وڑی جاندا تھلے آ کے؟ جنڈ تھلے آ گیا نا اک واری وی۔ آسی والا۔ جنڈ ہو جانی تینوں۔ ہاں، تمیز سکھ لا کوئی۔ تینوں نال جنڈ۔ دس کیا وا بھائی، تیرا ناں جاوید آ۔ پکیاں مار۔ لے بھائی منے، چک بھائی منے، چکنا تسیں ای آ۔ میں تاں بس ویسے ای ایہنوں بیل دی تار دورے کر لو۔ یار توں ویڈیو دے وچ تیرا ناں لئی جاندے پٹھا سارے۔ آ جا جاوید۔ گل نا غلط کردا پیا۔ غلط کردا پیا بھائی، ایتھے رولا بن جانا، نہ کر۔ رولا بن جانا۔ چنگا بھلا لڑائی ہو جانی ایتھے۔ او چول، او ایداں دی پتہ نہیں کی کر۔ صبر کر دو، کلے جاندے آ۔ ایہہ چھری دا کم وی ہوندا وا۔ اس پٹ اوئے۔ ٹھیک آ، ٹھیک آ، ایداں ای ہوندی اے، ایداں ای ہوندی اے۔ شیو والا، شیو، جنڈ توں شیو والا۔ تے ناں لیندا پیا وے، چھری مار دینی میں تے۔ اوئے آ منے آ ٹٹے کڈھا ایہدے۔ اوئے آ۔ سپیشل بندہ ساڈے تک۔ صبر، صبر، صبر۔ صرف ٹٹا سپیشل۔ ٹٹے کڈھن والا سپیشل بندہ اے۔ بسم اللہ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ جانور زیادہ تر پتا ہوندا، خیال کرو، قابو کرو۔ لے کے، پانی لے کے جلدی کر۔ ہتھ نہ لاؤ رانا صاحب، گوشت نوں ہتھ نہ لاؤ، پچھے کر لو ہتھ۔ صبر کر لو ہجے یار، 1 منٹ، ہن پانی لیاندا، ہتھ دھو لا۔ چلو گوشت وی دھو لا۔ ساڈی کدواں دی ول دا کیا اے؟ اینی چنتا اے کہ اپنی بندہ ایتھے کدو زیادہ لگنے اینوں، لال لال کدو لگن گے۔ اپنی اوہدا ہیگا، گوشت دی چنتا اے۔ یار، 3 منٹ پکایا ہالے، 3 منٹ پکایا۔ رولا ہی پایا۔ او چلے آں یار، اسیں اوکھا بھارا نہ ہو توں بہت، اسیں چلے آں۔ یار چل جاؤ، اللہ دا ناں ای، چل جاؤ، من پیار آ گئے ہو۔ بس صحیح اے۔ چھری چکی پئی، میں نہیں۔ میں رچیا۔ آؤ جی، رانا صاحب۔ کتھے پڑھی عید؟ ایہی سیون وچ۔ ایتھے؟ ہاں۔ اچھا، ادھر گیا۔ تے توں مینوں کال کیتی؟ کال تینوں سنانا سٹوری، آ جا۔ سٹوری جوڑی ہوئی اے میں۔ سویرے تینوں پتا بجلی چلی گئی سیگی؟ ہاں، نہیں یار۔ نہیں پتا؟ سویرے بجلی چلی گئی سی تقریباً نا 5:15 وجے۔ اچھا۔ تے ساڈا پروگرام نا فیر کینسل ہو گیا۔ اسیں کہیا بھئی اسیں مسیتے پڑھاں گے، تھوڑی لیٹ پڑھنی پینی، ہن بجلی تے ہے کوئی نہیں گی۔ ہاں۔ مڑ کے بجلی آ گئی آ۔ بجلی آئی تے پورے 6 وجے پپو نے مینوں فون کیتا، کہندا کتھے آ؟ میں کہیا گھر۔ کہندا آنا نہیں عید پڑھن؟ میں کہیا آنا واں۔ کہندا اسیں تے پہنچے کھڑے آں۔ میں کہیا شاباش اے۔ اصل چ راتیں اوہناں نوں میں کہیا سی، میں کہیا ادھر پڑھاں گے تے ٹائم نال کراں گے قربانی۔ ہاں۔ میں ہجے لیٹیا ہویا سیگا، توں یقین من، 6 وج کے 7 منٹ ہوئے سی تے میں تیار ہو کے نا اوتھے پہنچ وی گیا سی مسیتے۔ نہا نوہ کے۔ ہور؟ بس ٹھیک۔ کر دتی قربانی؟ گیا ہویا کرن۔ اچھا، چل۔ جانا جونا کتے؟ نہیں، بس اوتھے ہی جاواں گے۔ گرمی کنی آ؟ بہت گرمی اے۔ کریے رانا، کریا کم؟ بڑی ہمت ماری اے۔ چلو، جانا اے؟ نہیں، نہیں۔ جانا کتھے آ؟ جتھے کہیں گا۔ اچھا۔ آپاں تاں آزاد امیدوار۔ آزاد پنچھی۔ چلو یار۔ نہیں، نہیں، تہاڈے والی نہیں۔ میں یار، تسیں آپ ہی آندے، بیٹھے باہر۔ تیرے ناں ہی ہاں، چھوٹا وا؟ آدھی وڈا۔ اجے سیمپل آنا باہر۔ آن تے ویڈیو تے بن گئی۔ کیہدا؟ نہیں، فرق وا۔ دن تے پتا لگا رانا مر گیا۔ رانا عمر۔ ہاں، توں مل لا وچ، ایہہ توں نہ چھڈیں کم نوں۔ کم چھڈن والی شے۔ ٹھیک ہے سر بھائی، چلتے ہیں۔ اک تاں بھین دی ٹھوکی ہے تیری جیہڑا نا۔ مل لے پتا وی مل لے۔ اللہ یار تینوں صحت دے۔ گرمی بہت ہے، تیری بلا چڑھے۔ اوہ میں اگے دیکھیا، میں کڈھ کے نا، میں چاند جواب دتا یار۔ مطلب میں کرن لگا، میں کہیا یار۔ اسیں نا باہروں ہن اٹھ کے آندے پئے آں، منڈے آئے بیٹھے سی کافی سارے، تقریباً 11 وجدے پئے ہن رات دے۔ تے ہن نا تھوڑا نہاندے آں، نہا کے نا تے فیر سوندے آں۔ گرمی ہیگی بہت زیادہ۔ اج تے گرمی نے کوئی اخیر کیتی ہوئی سی، اینی زیادہ گرمی سیگی۔ صبح کراں گے انشاءاللہ قربانی، بچہ حلال کراں گے صبح۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔